سردار الباب عباس کا روزہ ہے اللهم صل على محمد وعلى محمد اے ہوندا روزہ ہے تے تے آسرے تے بھیڑی وطن پر کے بعد گھر بلا نظام ہر گھر موت کی دیدی ہے پردہ دار جو ایف اے میٹرک دے شہر اردو جی کتاب بک دے میر انیس تے شہر و شہری یا مرزا دبیر دی جنہاں سکول دا موئی نہیں دیتا انہاں کیا پتا کہ میر انیس تے مرزا دبیر سارے شہر دا اپنے دور دے بڑے عالم دین آن ایک جانے اکٹھے دے مرزا دبیر آ کیا میر انیس کو کہ میں تیرے کو زیادہ بڑا شہر ہاں میرے کلام دا وزن زیادہ ہے میری شہر و شہری وکری ہے مقابلہ شروع کر دیتا وہ آکے میں بڑا شہر ہاں وہ آکے میں بڑا شہر ہاں جڑے ویلے رزلٹ کوئی نہ نکلیا کربلا دی سرزمین دے آ گئے ہیں حسین بازار دے آس پاس مولا غازی عباس تھا مولا حسین دا روزہ ہے کربلا دی سرزمین ہے بالکل 5-7 منٹ دا سفر ہے مولا عباس دے سامنے روزے دی زیارت کرے سو مولا کو پرسے دے سو اور مولا عباس کو ایو کچھ کہہ سو چیتے تیرے آسرے دے جیڑی ہیں ٹر پی ہن تیرے نال اکا بھی دفن کے نہیں جتا تھی تے ضمانت چاہتی ہے اے مومنی دے سامنے تیرے ال کما ہی وے سامنے مولا عباس دا حرم ہے اس وال دے ویسی بالکل حرم دے نال سکل ہے سی مولا زين تمام ممنون اخوي رحم الله والديك.
محمد اے اساں زیارتہ کرنے دے پے مولا غازی عباس علیہ السلام دا روزہ دیکھو آپ اتوں نظراں دا پیا اسی سڑک تے وچوں سڑک پئی وی ہے بہت سارے سڑکاں لگ دین لیکن اساں اج پئی سڑک پورے دے پے کیونکہ اج اساں بائے جتنے مقامات ہیں انہاں دی زیارت کرنی ہے رات کو سا مولا حسین علیہ السلام دے غازی عباس علمدار دی زیارت کر رہے سے اج اساں باقی جڑے مقام علی اصغر مقام علی اکبر اج انہاں دی اساں زیارت کرنے دے پے دے انشاءاللہ گھامین سون دے تا کوئی زیارت کرے سو یہ بازار ہے آس پاس یہ سارے بازار ہیں تبرکات وغیرہ خریدنا سکتے یہ کربلا ہے کربلا دی گلیاں دے چھ وقت سے موجود ہیں اسا اس جا دے میرے پہ جتا مظلوم ہے کربلا شمر دے خیمے وچ تشریف گھن آئے امام حسین فرمایا متا سمجھو کہ میرے کو خوف ہے موت دا خوف نہیں میں تو ایک رات بئی بھی مہلت دینا ایک رات کا بھی ٹائم لینا کل کو برو دے محشر میرے نانے نے کول بن کے خیمہ امام حسین علیہ السلام اپنے خیمہ عمر سعد کے کول آئے حجت تمام کی دورے یہ سارے جتا سا کھڑے سے یزیدی فوجا ہاں نتا فوج اشکیا تے خیمے ہن اے یزید دی جڑا فوج دا سپاہ سالار ہے عمر سعد اللہ جو تے لعنت کرے امام حسین نے اس تا عمر سعد دے خیمے جا دے کلام کیتا اس قلون نال لال رستے وی گیا کو کربلا دے میدان والے پاسے تر پے میں چھوٹا جہا ایک فوجی بنا دینا اگر دیکھو مولا مظلوم کربلا علی اصغر کے اس مقام سے پہنچے نا کربلا سینے تے پایا سیدا ریا ہے